بابا جی فرید سرکار نے بگ اور ہنس دوناں نوں اک علامت دے طور تے استعمال کیتا ہے۔ ہنس جیہڑا ہے، اوہنوں بابا جی نے سچا، کھرا، مرد قلندر، درویش، رب دا بندہ، رب دا پیارا بندہ، ولی، اوہدے نال بابا جی نے علامت دے طور تے اس نوں ہنس کہیا ہے، سارے اولیاء اللہ نوں، اللہ والیاں نوں۔ دوجے پاسے اک لفظ بگ، بگ جیہڑا لفظ ہے، ایہہ ایبریویشن ہے بگلے دا، بگلا۔ اور ایہہ اوہ لوک نیں جیہڑے ایہناں دا روپ دھار کے ہنساں دا تے روحانیت یا تصوف ایہنوں ویچ رہے نیں، ایہدے توں کھٹی کھٹ رہے نیں، ایہدے چوں مال بنا رہے نیں۔ روپ اوہی ہے، لیکن اس روپ دے وچ ظلم ایہہ ہے، اندھیرا ایہہ ہے، جہالت ایہہ ہے کہ جیہڑے اصل لوک نیں، اوہناں تک لوکاں دی رسائی نہیں ہو پاندی۔ راہ چ لوکی پھڑے جاندے نیں۔ دو نمبر لوکاں دی، بگ بوپڑا جیہڑے نیں، ایہناں the marketing بڑی ہیگی ہے۔ آلموسٹ ساریاں نے، مطلب ایہناں دا ظاہر کجھ ہے تے باطن کجھ ہے۔ بلھے شاہ نے وی کہیا ہے کہ ملاں تے مشالچی دوویں اکو چت، لوکاں کردے چاننا، آپ ہنیرے نت۔ ایتھے بلھا شاہ نے ملاں نوں لیا ہے کہ بے عمل ملاں، ایسا ملاں یا ایسا مولوی یا عالم جو خود عمل توں دور ہے، اوروں کو نصیحت، خود میاں فصیحت۔ سو باعمل عالم یا باعمل ملاں یا مولوی، ایہناں دے بارے چ صوفیاء کرام نے بڑا احترام دا، سرکار میاں صاحب نے وی کہیا ہے سیف الملوک وچ، اگر کسے عالم دے منہ چوں، سچے عالم دے منہ چوں گل نکلے تے اوہنوں وی آیت وانگر سچ کر منو۔ ایہدا مطلب ہے ایسے عالم، ایسے علماء، ایسے مولوی حضرات ساڈے جیہڑے باعمل نیں، جیہڑے دنیاوی حرص و لالچ توں پاک نیں، اوہناں نوں بابیاں نے سلوٹ ماریا۔ ایتھے ہن جیہڑا شعر ہے بابا جی دا کہ ہنساں ویکھ ترندیاں بگاں آیا چاء، ہنساں نوں تردیاں ویکھ کے بگلیاں نوں چاء آ گیا کہ لا جناب، ایہناں دا بڑا لوکی عزت احترام کردے نیں، لوکی ایہناں دے اکھاں نیویاں کر لیندے نیں، تعظیم کردے نیں۔ ایتھے میاں صاحب نے ایہناں لئی اک لفظ استعمال کیتا ہے کہ ایہہ اوہ لوک نیں جیہڑے جھڑیاں اگے جھڑیا، جیہڑے جھڑدے نیں۔ جھڑیاں اگے کیہڑے؟ جیہڑے رب دے اگے عاجزی انکساری لوک رکھدے نیں اور عاجزی رب دے اگے رکھ کے رب دی مخلوق نال پیار کردے نیں۔ کسے نوں چیٹ نہیں کردے، کسے نوں دغا نہیں دیندے، کسے نوں سبز باغ نہیں دکھاندے، کھری کھری گل کردے نیں، سادگی دا درس دیندے نیں، خود وی زندگی اپنی سادہ گزاردے نیں۔ لیکن جیہڑے بگ بوپڑے نیں، اوہ تاں دو نمبری کر رہے ہوندے نیں۔ بگلا بھگت، بگلا بھگت جیہڑا ہے، دریا دے دندے تے یا چھپڑ دے کنارے یا کتے کھڑا ہوندا ہے، اک لت رکھ کے تھلے، اک لت اوہنے چھپائی ہوندی پراں وچ۔ لوک کہندے نیں جی ایہہ اک لت تے کھلو کے عبادت کر رہیا ہے۔ عبادت نہیں کر رہیا ہوندا اوہ۔ ٹیری اکھ ہوندی، پنجابی لفظ استعمال کردے سی، ٹیری اکھ۔ اوہ ٹیری اکھ دے نال نا مچھی لبھ رہیا ہوندا ہے کہ کیہڑا کوئی شکار آوے، کیہڑی مچھی آوے، کیہڑا ہنٹ ہووے، میں اوہنوں اوسے ویلے شکار کر کے منہ کھول کے میں اوہنوں پے جاواں۔ سو ایہہ بدبختی ساڈی کہ ایہہ جیہڑے لوک نیں، ایہناں دا روپ بظاہر نیک ہوندا ہے، اتوں میاں تسبیح، وچوں میاں کسبی، لیکن ظلم ایہہ ہو جاندا ہے کہ لوکی جیہڑے نیں، اوہ وچارے ایہناں دے ہتھوں برباد ہو کے اپنی زندگیاں، اپنی نسلاں، اوہ تباہی کر بیٹھدے نیں۔ سو ہنساں ویکھ ترندیاں بگاں آیا چاء، ڈب موئے بگ بوپڑے سر تل اپر پاء۔ کہ جیہڑا دو نمبر نیں نا، ایہہ فیر چونکہ سفر بڑا ڈاہڈا ہیگا، جیہڑا فقیری ہے، ایہدے وچ نا تہانوں اپنا آپ قربان کرنا پیندا ہے، سیکریفائس کرنا پیندا ہے۔ اوہ سیکریفائس ٹھنڈے یخ کمریاں وچ نہیں ہوندا تے نہ پراڈواں تے پجیرواں وچ بہہ کے ہوندا اے، تے نہ اگے سمپچوئس ڈشز، بفے، ون سونیاں ڈشاں جناب، ایہہ کھانے پینے، ایہہ فقر نہیں جے ہیگا۔ ایہہ فقر دے ناں تے لوکاں نے اک بس تماش بینی لوک کر رہے ہوندے نیں۔ فقیر دا فقر ہور ہیگا، اوہ میاں صاحب، بلھے شاہ، بابا فرید، حضرت سلطان باہو سرکار، ایہناں دا فقر ہور ہیگا۔ ایہہ فقر نہیں ہیگا ایہناں دا۔ اوہدے چ دکھاوا نہیں ہوندا، اوہدے چ نمائش نہیں ہیگی، اوہدے چ چودھر نہیں ہیگی، اوہدے چ میں نہیں ہیگی۔ سو ایہہ جیہڑا اک بابا جی اک تھاں ہور وی کہندے نیں، ایہناں دا ایکسپوز کردے نیں بابا فرید سرکار۔ اوہ کہندے نیں کہ فریدا کن مصلیٰ، کن مصلیٰ، موڈھے تے مصلیٰ اے نماز دا، صوف گل، لباس صوف، صوف توں مراد اے کہ اوہناں نے اُن دا کھردرا لباس پایا اے۔ ٹھیک اے۔ دل کاتی، دل چ چھری اے۔ گڑ وات، گڑ وات منہ دے وچ نا، وات منہ، وات پنجابی کہنے آں اسیں۔ جیہڑی ساڈی لہندی پنجابی اے، ملتانی پنجابی اے، ایہدے وچ اسیں وات کہنے آں۔ سو گڑ وات جیہڑی زبان اے، منہ جیہڑی اے، ایہہ شیریں، مٹھاس، چاپلوسی والی زبان۔ ٹھیک۔ ایہہ ہن بابا جی اس بندے the character this رہے نیں، جیہڑا بندہ اتوں کجھ تے وچوں کجھ، کہ اوہدے وچ ایہہ گلاں ہون گیاں۔ کیہڑیاں گلاں؟ ظاہر اوہدا بڑا پاک ہوئے گا، بڑا سفید کپڑے تے بڑا یہ تے وہ تے سر تے ٹوپی شوپی اے، بڑا رکھ رکھاؤ اے، ایہہ بڑا نیک انسان اے۔ مصلیٰ جتھے نماز پڑھن دا وقت آیا، نماز ہی پڑھے گا اوتھے اوہ۔ دل کاتی اندر چھری، اندر چھری توں مراد اے اندر اوہدے منافقت ہیگی بھری۔ اوہ اس چیز نوں کیش کرا رہیا اے۔ جیہڑے بندے ظاہر نوں ویچدے نیں، ظاہر بنا کے، ایہہ اوہنوں بندہ کیش کرا رہیا اے اور لوکاں دے کولوں رعایتاں لے رہیا اے۔ لوکاں نوں اپنا مرید بنا کے یا اپنے تابع کر کے اوہ لوکاں نوں بیسیکلی لٹ مار کرنا چاہندا اے۔ اوہنے کاروبار شروع کیتا اے بہت بڑے پیمانے تے۔ سو ایتھے سرکار فیر فرماندے نیں کہ ایہناں دے باہر چاننا اے، باہر دسے چاننا، باہر ایہناں دے چاننا اے، میک اپ اے بڑا اچھا، بیوٹی پارلر توں جس طرح بڈھیاں نہیں کرا کے آؤندیاں میک اپ، 50، 50، 60، 60 ہزار، کہ میں سوہنی لگاں، مینوں لوکی تکن۔ ایہہ بیماری ہیگی نا دکھاوے دی، شوخی، بیماری، دکھاوا، ذہنی مرض ہیگا، نفسانی خواہش۔ اس طرح بندہ نے وی اوہ اپنا اک رکھ رکھاؤ رکھیا ہوندا اے بڑا، اگے پچھے اک پوری ٹولی جا رہی ہوندی اے۔ ہور بڑیاں اوہناں نے کئی قسم دے ایسیاں چیزاں، تسی اگر اکھ رکھو نا بریک کدی، سمجھ سکدے او۔ تو کہندے باہر دسے چاننا، دل اندھیاری رات۔ جیہڑا اوہناں دا قلب اے، دل، اوہ اندھیری رات ہیگی اے۔ اوتھے ہنیرا اے، گھپ ہنیرا اے۔ ہنیرا ایہہ جہالت اے، ہنیرا ہی ظلم اے۔ What is ظلم؟ اندھیرا، جہالت۔ سو ایہناں دا ظاہر جیہڑا اے اوہ روشن، من جیہڑا، سو من دا روشن ہونا بڑا ضروری ہیگا۔ اولیاء اللہ فقیر ایہہ کہندے نیں کہ جیہڑا من اے، ایہہ تہاڈا روشن ہونا چاہیدا اے، ایہہ صاف ہونا چاہیدا اے۔ ولی اللہ دے بھانڈا تک کے پاندے خیر حضوروں، جیہڑا پاک غروروں خالی سو پر کردے نوروں۔ نور، رب دا نور، اوہ اس دل وچ جائے گا جیہڑا غلاظتاں توں، آلائشاں توں، نفسانی خواہشاں توں پاک ہوئے گا۔ ایہہ حضرت میاں صاحب نے سیف الملوک وچ ارشاد فرمایا۔ مہربانی۔